الحمد لله الحمد لله الذي جعل الغيرة مبنى للإسلام والصلاة والسلام على حبيبه خير الأنام وعلى آله وأصحابه أولي العزة والإكرام. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. صدر جلسہ مخدومی و مکرمی حضرت پیر سید قطب علی شاہ صاحب آستانہ علیہ عارف والا شریف، عزت مآب خان محترم خان ملک امیر محمد خان کوہاوڑ، معزز سامعین، السلام علیکم ورحمۃ اللہ. مختصر وقت ظلم اور بے حیائی کے خلاف صرف ایک گل عرض کر کے اجازت چاہوں گا. جنہ ایک جناب دا وقت رہ گیا ہے وہ اس گل چ پورا ہو جانا ہے. عزیزان گرامی،
ملوکیت، شہنشاہیت، عجمی نحوستاں عربی برکتاں دے اوتے غالب ہو گئی ہیں۔ ملوکیت، شہنشاہیت، عجمی نحوستاں عربی برکتاں دے اوتے غالب ہو گئی ہیں۔ آثار قیامت چوں یہ بہت بڑا ایک اثر ہے، علامات قیامت چوں بہت بڑی علامت ہے۔ میرے لفظ سمجھو میں کی آکھیا ہے۔ ملوکیت، شہنشاہیت اور عجمی نحوست عربی برکت دے تے غالب آ گئی۔ عربی برکت تو مراد میری خلافت ہے، نبوت دی خلافت، سید الانبیاء دی جانشینی، اور عجمی نحوست تو مراد ملوکیت، شہنشاہیت ہے۔ شہنشاہیت اور ملوکیت تو ظلم جدا نہیں، اور خلافت نال ظلم دا تعلق ہی نہیں۔ خلافت وچ حاکم صرف اللہ دی مرضی دا پابند ہوندا ہے اور خزانے نو امانت سمجھدا ہے، آپ امین ہوندا ہے، انہوں پتہ ہوندا ہے میں ایک ایک پائی دا حساب دینا ہے۔ شہنشاہیت اور ملوکیت وچ حاکم فرعون ہوندا ہے، آزاد ہوندا ہے، من منشا کردا ہے جویں مرضی، وہ سمجھدا ہے میرے پیو دی ملکیت ہے، خزانہ میری ملکیت ہے، جو مرضی پیا کراں۔ ایتھوں ظلم دی ابتدا پی جاندی۔ شہنشاہیت ظلم تو خالی نہیں ہوندی، اور خلافت ہم ظلم کی ہر جرم تو پاک ہوندی۔ عزیزان گرامی، شہنشاہیت اور ملوکیت والے جس علاقے چ وڑ جان، ان الملوک بلقیس جس وقت آپس اپنے درباریاں نال حضرت سلیمان پیغمبر دے بارے مشورہ کر رہی سی کہ پیغام آیا ہے سلیمان دا، تے دسو میں کی کراں؟ اس آکھیا میں یا میرے کو مسلمان ہو کے آ یا لڑائی واسطے تیار ہو، دسو میں کی کراں؟ درباریاں آکھیا بھی توں لڑائی تو نہ گھبرا، اساں نہیں ڈر دے، اونج تیری مرضی ہے جو کرنا چاہنی۔ اس اگوں آکھیا کہ بادشاہ جڑے ہوندے نا، یہ جدوں کسے ملک وچ وڑ جان یہ تباہیاں لا دیندے نے۔ ان الملوک اذا دخلوا قریۃ افسدوها، یہ قرآن خدا دا، اور اساں بلقیس دی گل دے اعتماد نہیں پہ کر دے، اللہ نے او دی گل دی تصدیق کیتی ہے تاں پہ کرنے۔ ان الملوک اذا دخلوا قریۃ افسدوها وجعلوا اعزۃ اہلها اذلہ۔ اس دو گلاں کیتیاں، اس آکھیا چنگا یہ ہوئی ہے
کہ لڑن تو بغیر ہی مسئلہ حل کیتا جائے. بادشاہ جے وڑ جان تو فساد برپا کر تباہیاں لا چھڑدے نے. تو انہاں دا ایک ہور کام ہوندا ہے کہ عزت والیاں نو ذلیل کردے نے اور ذلیلاں نو عزت دیندے نے. جعلوا اعزت اہلها اذلہ. عزت والیاں نو ذلیل کردے نے، ذلیلاں نو عزت دیندے نے. او انہاں دی مجبوری ہوندی. کیوں مجبوری ہوندی؟ او ہوندے نے کمینے، ظالم، فرعون. تے فرعون دی مجبوری ہے حامان ورگیاں نو عزت دینی. کیا مطلب کہ کمینہ جڑا ہے وہ کوشش کردا ہے کسے کمینے نو تلاش کراں تاکہ میرا امدادی بنے، میرا دست راست بنے، مینوں مضبوط کرے، میرا سہارا بنے. شریف تے بن سکدا ہی نہیں، شریف تو ممکن ہی نہیں کہ کمینے دا آسرا بنے. شریف تو یہ گل ممکن نہیں کہ وہ کمینے دا آسرا بنے. فرعون ورگیاں دے امدادی موسیٰ نہیں ہو سکدے. ہائے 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 بولو اے فرعون ورگیاں دے امدادی موسیٰ ورگے نہیں ہو سکدے. حامان ورگے ہوندے نے. کاواں نال، باز بازاں نال، کتے کتیاں نال، جنساں نال رلدیاں نے. شریفاں دی جنس جیڑی او کمینیاں نال کتھے رل سکدی؟ کتھے انہاں دی مدد کر سکدی ہے؟ انہاں دے معاون نہیں بن سکدے. ہو محال ہے. حضرت موسیٰ علیہ السلام ورگے جے ہاتھ بھی اٹھاؤن دے آکھن گے یا اللہ فرعون دا مال بھی غرق کر دے، اینوں بھی تباہ کر دے. پھر موسیٰ علیہ السلام ورگیاں دے ہاتھ جڑے نا تلوار تے انہاں نو جدو آوے انہاں دے ہاتھ بھی اٹھنا تے وہ بھی تلوار نالوں بہتے تیز چلدے نے. آندے نے ربنا اطمس علی اموالہم واشدد علی قلوبہم فلا یؤمنوا حتی یروا العذاب العلیم. پروردگارا فرعون تے فرعون دی قوم دے مال غرق کر دے. اس مال دی وجہ نالے معبود بنے نے، اس مال دی وجہ نالے ظالم فرعون بن کے تے لوکاں نو اپنا محتاج تے دست نگر بنائی کھڑے نے تے لوگ انہاں دی پوجا پہ کردے نے. یا اللہ کریمہ غرق کر انہاں دے مال تے واشدد علی قلوبہم، انہاں دے دل بن دے. اے ہدایت والے پاسے نہ ہون. میں بڑا کھپیا انہاں نال. حضرت کلیم اللہ علیہ السلام فرما رہے ہیں، قرآن فرماندا ہے، فرمایا اللہ کریم میں بہت کھپیا، انہاں ایک نہیں سنی، سار رنگ وکھایا ہے، سارے معجزے وکھائے ہیں، ساریاں دلیلاں دتیاں، لیکن یہ ظلم کفر تو باز نہیں آوندے. کریمہ انہاں دے اوتے تباہی لا دے، عذاب سٹ دل انہاں دے بن دے. فلا یؤمنوا، اے انہاں چر ایمان نہ لیاون جنہ چیر عذاب تیرا نہ ویکھن. جس لے عذاب ویکھن اس لے منن. اور سنگیو گل سمجھنا ذرا، جس جیڑے شہنشاہیت اور ملوکیت والے فرعون ہوندے نے وہ کی کردے نے؟ وہ ظالم ذلیلاں نو عزت والیاں نو ذلت دیندے نے. قریب کردے نے انہاں لوکاں نو جڑے لوگ انہاں دے ظلم و ستم نو لکان والے ہون. ایسے لوکاں نو عزت دیندے نے اور قریب کردے نے. حامان اور شداد ورگیاں نو جڑے، توجہ میری گل تے، جڑے انہاں دے ہر ظلم و زیادتی دی خوشامت کر کے تے اونوں تعریفاں دے پل بن کے بیان کرن، پردے پاؤن گٹراں دے اتے، ہے جی انہاں دے ظلم و ستم نو چھپان دی کوشش کرن. توجہ ذرا، اگر او کسے شریف نو، توجہ، کسے شریف نو دھوکے نال نیڑے کردے نے، ضمیر اور عقل خرید کر لیندے نے، ضمیر اور عقل خرید کر کے
کسے شریف نو جیڑا خاندانی شریف ہوئے انہوں نیڑے بھی کرنا تو انہاں ظالماں دا مقصد یہ ہوندا ہے لوگ اس شریف تو دھوکھا کھا کے تے اساں کمینیاں نو شریف سمجھن آکھن ویکھو اگر ایک کمینے ہوندے تے آ شریف لگ دے آ خاندانی لوگ انہاں نال لگ دے انہاں ظالماں دا مقصد ہوندا اتنا ہی ہے کہ عقل تے ضمیر او خرید کر لیندے نے تے خرید کر کے فرعون اپنے مقاصد اپنے مظالم اپنے شیطانیاں دی خاطر انہاں نو استعمال کردے نے وہ استعمال کردے نے انہاں دا حکم نہیں چلدا ہوندا شریفاں دا توجہ ذرا شریفاں دا حکم فرعوناں دی حکومت وچ نہیں چلدا فرعوناں دا ہی چلدا ہے فرعوناں دا ہی حکم چلدا ہے شریفاں دا حکم نہیں چلدا صرف اینا ہوندا ہے انہاں نو استعمال کیتا جاندا ہے اپنے مقاصد شیطانی اور فرعونی دی خاطر توجہ ذرا بقول قلندر اقبال لیکن اس تو قبل عرض کراں جسلے فرنگی آیا ہے وہی شہنشاہیت اور ملوکیت دا اجمی منحوس سی جنہیں قدم رکھیا ہے یہ ہوئی ظلم و ستم کیتا ہے شریفاں نو چک پچھاں سٹیا عدل بدل ایسے کیتی کمینیاں نو چک اگاں چا کیتا شریفاں نو چک پچھاں سٹیا کیوں انہوں ضرورت سی محتاجی سی لوڑ تھی کہ میری جنس میرے نال رلے تاکہ جو میں کراں یہ ہر گل دی تصدیق کرن شریف تے کدی نہیں کرن لگا غیرت والا شریف آدمی خاندانی آدمی وہ بھکھا مر سکتا ہے وہ ہر طرح دی ذلت برداشت کر سکتا ہے تکلیف برداشت کر سکتا ہے لیکن او دا منہ شریف دا منہ کسے کمینے دی تعریف نہیں کر سکتا کسے کمینے دا آسرا نہیں بن سکتا خاندانی بندے کبوتراں نال وہی گل بازاں نال او ظالم نے آن کے شریفاں نو پچھاں سٹیا کمینیاں نو گاں کر دیتا ہے جی فرعون آیا فرعون نے آن کے حامان شداد نو عزت دے دیتی سمجھ لگی موسیٰ علیہ السلام ورگیاں نو اس قتل دے منصوبے بنانے شروع کر دیتے ہاں جی قلندر اقبال ساڈا ایسے مقام تے بولیا انہاں ظالماں دے اندر دے ارادے اقبال نے دسے سناواں قلندر فرماندا ہے شریک حکم غلاموں کو کر نہیں سکتے شریک حکم فرنگی کہہ رہا ہے شریک حکم غلاموں کو کر نہیں سکتے شریک حکم غلاموں کو کر نہیں سکتے خریدتے ہیں فقط ان کا جوہر ادراک نعرہ رسالت نعرہ خلافت حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب قلندر لاہوری توجہ ہے اقبال کہندا ہے جڑے فرنگی نے نا وہ کہندے نے اساں کسے نو اپنی حکومت شریک نہیں کر سکتے حکومت دا معنی ہے حکم تے آرڈر وہ کہندا ہے آرڈر وچ اساں شریک نہیں کر سکتے سیدھی گل ہے آرڈر چلواون واسطے انہاں نو استعمال کر سکنے ہیں لیکن آرڈر وچ شریک نہیں کر سکتے وہ ساڈا ہی چلنا ہے اسٹیبلشمنٹ جنوں کہندے نے اصل حکومت ساڈی ہونی آرڈر پچھوں آنا ہے اگوں نچدے نظر بھاویں آن لیکن اصل کوئی شے نہیں ہونی اصل ساڈا ہی ہونا ہے پچھوں شریک حکم حکومت شریک کریے ہو سکتا کہندا نا اقبال کہندا نہیں وہ جھلیا صرف اینا ہے اس غلام بنا کے تو کی کیتا ہے صرف اور صرف اینا کم بخایا کہ عقل خرید کر کے ضمیر خرید کر کے
تو انہوں نے آندا ہے جویں نچاواں جو آکھاں او کرنا ہے صرف بس اتنا گل ہے باقی تسی آکھو تہاڈا آرڈر نہ میں خدا دا نہیں چلن دیندا تہاڈا کتھوں چلنا توجہ ہے شریک حکم غلاموں کو کر نہیں سکتے جنہاں نو سیاسی غلام بنایا جاتا ہے انہاں نو اساں اپنے حکومت وچ حکم وچ آرڈر شریک نہیں کر سکتے کہ تہاڈا بھی چلے گا نا تساں ٹیپ جے ٹیپ ریکارڈ چلنا ساڈا ہے ریکارڈنگ تہاڈی ہونی چلنا ساڈا ہے ریکارڈنگ تہاڈی ہونی سمجھا جے گل اقبال جیسے حکیم الامت کائنات دا نبال او دے ایک شعر دے اندر ساری کہانی فرنگی دی سمجھا دتی گئی ظلم دی کہانی سمجھا دتی گئی شریک حکم غلاموں کو کر نہیں سکتے خریدتے ہیں فقط ان کا جوہر ادراک انہاں دے علم دا انہاں دے سمجھ دا انہاں دی عقل دا جوہر اساں خرید کر لینے ہیں صرف اونوں ہی استعمال کرنے ہیں جویں آکھیے اوویں او استعمال ہوندا ہے اساں فرعون خدا نو اپنے حکم میں شریک نہیں ہون دیندے تے پھر کسے ہور نو کیویں کریے توجہ فرما کہ شہنشاہیت تے ملوکیت تے فتنے تے نحوستان اللہ وحدہ لا شریک مولا انہاں ظالماں دے ظلم تو بچن واسطے ایک گل کیتی اللہ سونے نے قرآن وچ اوہی سنانا وا اوہی سمجھانا وا وقت پورا ہو جائے گا ادھر ویکھ سجنا حضرت سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام تے خضر علیہ السلام دی اللہ سونے نے گل قرآن فرمائیے تفصیل قصہ وچ نہیں جانا جاندا صرف موضوع دی مطلب دی گل وچوں بیان کرنا جانا حضرت سیدنا خضر علیہ السلام تے سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام کچھ عرصے واسطے دوواں بزرگاں نے اتفاق کر کے سفر فرما جائے سفر فرماؤندیاں قصہ مشہور سنی بیٹھا ہے حضرت سیدنا خضر علیہ السلام موسیٰ علیہ السلام جا ایک کشتی وچ سوار ہوئے ایک بیڑی وچ جا سوار ہوئے کشتی وچ سوار ہوئے بیڑی وچ سوار ہوئے کشتی والا بیڑی والا بزرگاں دیاں شکلاں ویکھ کے اللہ والے دیاں شکلاں ویکھ کے دل آکھیا ہے یہ ایسے لوگ نے جنہاں دے اوتے جان وارنی چاہیے کرایہ کیے میں کرایہ نہیں لیندا کہندا بزرگو اللہ والے او ساڈے واسطے دعا ہی کر چھڈیا جے بندے رائے توجہ ذرا اوے اللہ وال توجہ فرما اللہ والے وہی ہوندے نے جنہاں دے چہرے ویکھ کئی دنیا عاشق ہو جاوے حق والا اپنا حق قربان کر جاوے آکھے جیو سونیا تے اللہ والا ہی لگنا ہے تو دنیا والا نہیں لگنا ہے میں تیرے تے ہر شے وارن واسطے تیار ہاں حضرت نو ویکھدے گئے ملاح کہندا ہے مہانا کہندا ہے غریب مسکین آکھدا ہے میں اپنا کرایہ چھڈیا فقیرو تہاڈی دعا تے تہاڈے قدم لگ گئے میرے واسطے نہیں بتھیرا ہے توجہ ذرا جڑی گل کرن لگا او دے تے کوئی سمجھدار بندہ پہنچے گا عام نہیں توجہ ہے جنہاں دے چھتراں دے ڈر تو کھلیاں دے ڈر تو جنہاں دے لڑائی دے ڈر تو جنہاں دی کمینگی دی ڈر تو کمینگی دے ڈر تو غریب مسکین کرایہ چھڈ دے آکھن نہیں لیندے سمجھی فرعون دے پتر نے فرعون دے نسل تیار ہو رہی ہے اوے اللہ والے وہی ہوندے نے
جنہاں دیاں شکلاں، جنہاں دی دعا، جنہاں دے رحمت والے قدم ویکھ کے تے اگلے کرایہ چھڈ دے. امام الغیور مفتی فضل احمد چشتی صاحب شیر اہل سنت زاغم اسلام. پتہ نہیں کوئی سمجھے کہ نہیں سمجھے. وہ پھر سمجھ جائے جنہیں دے چھتراں دے ڈر تو، کھلیاں دے ڈر تو، لڑائی تو، انہاں دی شر انگیزی تو، انہاں دے ظلم تو گھبرا کے آکھنا نہیں لیندے، آکھنا نہیں کرایہ لیندے، وہ فرعون کی نسل ہوتی ہے. جی اللہ والے وہی ہوندے نے جنہاں نو ویکھ کے، جنہاں دی مسکینی ویکھ کے اگلا آکھے دا حق بندا ہے میں دی خدمت کراں. فرق دے ویکھ، فرق ویکھ، بول دے نہیں جی. فرق ویکھ، ایک ہے دنیا دا کتا، ایک ہے اللہ دا شیر. دنیا دے کتے نو ویکھ کے بیچارے گھبرا جاندے نے مگروں لو نہیں لیندے تیرے کول. اللہ دے شیر ہون تے ویکھ کے اگلے آندے نے لجپالا اور سانو اپنے خادمہ چ رکھ لے، نہیں کافی. بول دے نہیں جی. سمجھن والے سمجھ گئے ہونے نے میں کی گل کر گیا. ہاں جی بول دے نہیں جی. ایک ہوندے نے کرایہ معاف کراون والے، ایک ہوندے نے ویکھ کے کرایہ معاف کر دین. جنہاں دا کرایہ معاف کر دین ویکھ کے نا، وہ ہوندے نے خلافت والے، وہ ہوندے نے اللہ دے بندے، وہ ہوندے نے رب دے نائب، وہ ہوندے نے اللہ دے فقیر، وہ ہوندے نے اللہ دے شیر. تے جنہاں کمینیاں نو ویکھ او اکھ وکھاون تے اگلے آکھن ٹھیک ہے تے اس لے سمجھ جاؤ اے فرعون دی نسل ہے. او بولو اے مرو حق حق، نعرہ تکبیر، نعرہ رسالہ، عظمت مصطفیٰ. کلندر لاہوری مفتی فضل احمد چشتی صاحب غیرت اسلام. سمجھ آ گئی جی. ادھر ویکھ ہن اس قصے دے وچوں ایک گل کڈ لیاندی، دوجی گل کڈن لگا وا. جس لے دوویں بزرگ بیٹھے نے انہاں کرایہ نہیں لیا. حضرت سیدنا خضر علیہ السلام آپ نے سوچیا نیکی دا بدلہ نیکی ہے، احسان دا بدلہ احسان ہے. اس ساڈے نال نیکی کیتی ہے، احسان کیتا ہے. اساں مسافراں تو کرایہ نہیں لیا، حق بندا ہے ہن اے نال بھی احسان کراں. احسان کردیاں آپ نے پھٹا بیڑی دا پھٹا توڑ دیتا. احسان کردیاں نیکی کردیاں بیڑی دا پھٹا توڑ دیتا. عجیب نیکی سی. حضرت سیدنا موسیٰ علیہ السلام حیران ہو گئے. فرماندے نے ایک ہی کیتا جے اخرقتها لتغرق اهلها، پھٹی تو پھٹا توڑ دیتا جے انہوں ڈوبنا چاہندے جے. انہیں کرایہ نہیں لیا، تساں ڈوبنا چاہندے ہو، ایک ہی کیتا جے. ایتھے ایک گل کر دینا وچلی. حضرت سید تساں بھی دریائے سندھ دے کنارے دے رہن والے بیٹھے جے، بیڑیاں کشتیاں دے تو سوار ہوندے ہوو گے. بیڑیاں دا اتلا حصہ جتھے بندے بیٹھ دے
اگر وہ توڑیا جاوے وچ پانی نہیں آ سکدا، بیڑی غرق نہیں ہو سکتی. اساں کئی بار اس پھٹے دے ٹٹیاں دے اوتے بیٹھے ہیں. حضرت سیدنا موسیٰ علیہ السلام اللہ دے رسول نے یہ کیوں فرما رہے ہیں تسا پھٹا توڑیا غرق کرنا واسطے؟ یہ مطلب ہے حضرت خضر علیہ السلام نے پھٹا بھی اتوں ہی توڑیا سی جتوں پانی داخل ہوندا ہے، لیکن قربان جاواں حضرت خضر دی شان تو پھٹا بھی توڑ دیتا ہے، پانی وڑن بھی نہیں دیتا، خیر نال بیڑی بھی توڑ ٹپا دیتی. بول دو ادھروں پھٹا توڑیا ادھروں پانی نو آخیا خبردار قطرہ وچ نہ ہونے پائے. حضرت موسیٰ علیہ السلام ویکھ کے حیران ہو گئے کرو کی نے انہیں ایڈی نیکی کیتی یہ سگو یہ پہ کردے نے پھٹا پہ توڑ دے تے ہنے ڈوب جانی. وہ بول دے نہیں، لیکن حضرت نے وکھایا کہ اے کلیم اللہ دے ایسے ایسے بندے ہوندے نے، اللہ دے ایسے بندے بھی ہوندے نے جنہاں دی زبان شریف دے نال کہ خدائی چلدی. ویکھو میں پانی نو پابند کر دیتا ہے قطرہ نہیں آن لگا. بول دے نہیں. باہو سلطان فرماؤں ہے فرمایا میں شہباز کرا پروازاں او میں شہبازی کرا پروازاں وچ افلاک کرم دے زبان تا میری او کن برابر برابر زبان تا میری او کن برابر موڑا کم قلم دے ارس تو ورگے او میں اکے کس کم دے حاتم ورگے او لکھے کروڑا کروڑا حاتم ورگے او لکھ کروڑا در باہو دے منگ دے سلطان الفقر سلطان باہو سرکار کلندر لاہوری مفتی فضل احمد چشتی صاحب. ادھر ویگ سنگیا گل لمبی نہیں کردا ایک نقطہ وچوں عرض کردا لگا جانا.
حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام عرض کی وہ سونیا انہیں احسان کیتا تو پھٹا توڑ دیتا ہی. آپ فرماندے نے جس لے جا جواب دیتا فرماندے نے میں تاں توڑیا سی اما السفینہ فکانت لمساکین یعملون فی البحر. وہ کشتی جڑی میں پھٹا توڑیا سی وہ مسکیناں دا سی غریباں دی سی تے مسکین غریب یعملون فی البحر اور دریا دا ہی کام کردے نے مہانے نے بیچاریاں دریا وچوں کمانا ہے تے کھانا ہے دریا وچوں کمانا ہے تے کھانا ہے. یعملون فی البحر او مہانیاں دا ہی کام کردے نے او ملہواں دا ہی کام کردے نے. انہاں بیچاریاں دی کشتی سی. توجہ فرما توجہ فرما فرمایا تے اگلے پاسے ایک بادشاہ رہندا سی. اگلے پاسے ایک بادشاہ رہندا ہے وہ بڑا ظالم ہے. کی کردا ہے کی کردا ہے یا خودو کل سفینۃ غصبا جیڑی بے عیب بے نقص صاف کشتی ویکھدا ہے جیڑی بے عیب کشتی ویکھدا ہے بیڑی ویکھدا ہے صاف ستھری بیڑی ویکھدا ہے وہ نا مراد پرلے پاسوں کھو لیندا ہے وہ کھو لیندا ہے صاف کشتی کھو لیندا ہے بے عیب کشتی کھو لیندا ہے بے نقص بیڑی. مالک غریب مسکین لوتے ترس کھا کے وہ ہاتھ چ نہیں رہن دیندا. جیڑی ہاتھ چڑھ جاوے ویکھدا ہے صاف ستھری ہوے تے کھو لیندا ہے. توجہ ذرا صاف ستھری کشتی ہوے تے کھو لیندا ہے. میں آکھیا چلو پھٹا توڑ دینا وا پھٹا توڑ دینا وا وچ عیب پیدا کر لینا وا نقص پیدا کر لینا وا. چلو نقص والی دے بن جاوے گی عیب والی دے بن جاوے گی مگر رہے گی تے اپنے مسکینہ مالکاں دے ہاتھ کسے ظالم دے فرعون دے ہاتھ چ نہیں آن لگی. عیب والی ہووے تے مالک دے گھر چ رہ جاوے او چنگی. توجہ ذرا میرے ال توجہ فرماو. فرمایا خضر علیہ السلام نے فرمایا وہ عیب والی ہووے نقص والی ہووے تے رہ جاوے مالکاں دے ہاتھ یہ خس جان نالوں چنگا ہے یہ خس جان نالوں چنگا ہے. اوے اللہ دے فقیرا توجہ یار توجہ خلل نہ پاؤ تہاڈی مہربانی یار چاسنی ایتھوں رکھ دے جاؤ پھر سواد نہیں آنا. ذرا ذوق نال بولو سبحان اللہ. قربان جاواں حضرت خضر علیہ السلام نے ایک نقص پیدا کر کے ظالم تو بچائیے. مالک نو آکھیا چلیا اس ظلم اس تھوڑے جے نقص دے اس عیب دے گزارا کر لے صبر کر لے وہ بڑے ظلم تو بچ جاویں گا بڑے ظلم تو بچ جاویں گا. اللہ دے قرآن نے سبق دیتا ہے اللہ دے قرآن نے سبق دیتا ہے. وہ جھلیو مسلمانوں جے آپس چھوٹے موٹے ظلم کر بیٹھو تے او دے تے صبر کریا جے او کسے کمینے ایسے دے ہاتھ نہ آیا جے جڑا دوواں دے گھر لٹ کے کھا جاوے. محافظ غیرت مفتی فضل احمد چشتی صاحب پاسبان حق و صداقت. توجہ ہے سیانے سمجھن گے بے وقوفاں نال ناچیز دی گل ہی نہیں. میں کسی دے خلاف نہیں بولدا کسی دے خلاف نہیں بولدا. کسی دے خلاف تے تاں بولیا جاوے
کسی کے خلاف بولن کا مطلب یہ ہوتا ہے لکھاں وچوں ایک تے پھر نشاندہی کی جاتی ہے فلانا. جدو سارا ہی آوا رکھ رہا ہو آوائی اوت ہویا ہوئے لکھاں دے لکھ ہی غرق ہون پھر اصول تے کلیے دسے جاندے نے پھر کسی دا نام نہیں لیا جاندا. اللہ دے قرآن دی سنت بھی ہوئی ہے مصطفیٰ دے بیان دی سنت بھی ہوئی. قرآن اصول دسے نے قرآن نام نہیں لے کلیے دسے نے میں کلیے دس چلیا وا او جھلیا. اگر کسی دی کوئی بندہ پھرا مسلمان اٹھ کے بکری دی لت بن دیندا ہے بکری دی لت بن دیندا ہے یہ حق بندا ہے یہ لت بننی دے اوتے گزارا کر جاوے صبر کر جاوے کسے ایسے لانتی کول نہ ٹر جاوے جیڑیاں ایدیاں بھی ثبوتیاں لے لوے دو دیاں بھی ثبوتیاں لے لوے دوویں ثبوتیاں او ثبوتیاں دوویں ٹر جان او جھلیا او دے نال ہوئی چنگی اے ٹٹی لت تے گزارا کر لے. فرعون تو بچ جا فرعون تو بچ جا کاش امت محمد نقطہ سمجھ جاندی کدی فرنگی دے ہاتھ چ نہ آوندی. بولو بس ارساں کتنے اصا ایڈی سمجھ والے کتنے یہ تو سونے خضر علیہ السلام ورگے نقطے سمجھتے نے بولدا نہیں. نعرہ خلافت نعرہ غوثیہ کلمہ حق کی سلام. اگلی گل کرن لگا ہے سمجھ آ گئی نا کہ نہیں آئی ہے. اگلی گل سن اگلی غیرت دی اور حیا دی اور بے حیائی دے خلاف اور ہے اسے کشتی دے وچ لمے پاسے ادھر ادھر جان دی لوڑ ہی کوئی نہیں. ادھر ویکھ سجنا ہائے ہائے اینو بھی کوئی قسمت والے سمجھن گے بے ضمیر انے نے کوئی نہیں سمجھنا. سچ کہندے نے انے نو جو سیر کرایا اور سارا بازار پھرایا اور سارا بازار پھرایا جے پوچھیا تے اے ہوئی آکھ مینوں کچھ نہیں نظر آیا. نعرہ خلافت نعرہ غوثیہ حضرت علامہ مولانا شیر اسلام مفتی فضل احمد چشتی صاحب پیر سید قطب علی شاہ صاحب. توجہ ہے ادھر ویکھ ہن سجاکا بن کے بہ اکھ والا بن کے بہ بصیرت والا بن کے بہ ذرا فکر دے خانے کھول کے بہ قربان جاواں. اگر کوئی آکھے خضر علیہ السلام دے اسے کشتی والے سبق تو ایک سبق پیا کڈنا وا غیرت دا حیا دا بے حیائی دے خلاف. اگر کوئی آکھے اور مان لیا جائے اگر کوئی آکھے اور مان لیا جائے کی مان لیا جاوے کہ گھر بیٹھی عزت ان پڑھ رہ جاوے گی. ان پڑھ ہونا عیب اگر مان لیا جائے ان پڑھ ہونا عورت کے لیے عیب ہے. اگر مان لیا جاوے یہ عیب نقص
عیب نقص تے سیاںا کی آکھدا ہے خضر علیہ السلام سبق دے گئے نے او جھلیا اے نقص جہالت والا اے ان پڑھ ہون والا نقص تے عیب وچ رہ جاوے خیر ہے پر عزت کسے کمینے دے ہاتھ وچ نہ آوے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ غوثیہ کلندر لاہوری مفتی فضل احمد چشتی صاحب پیر سید مراتب علی شاہ صاحب توجہ ہے نعرہ حیدری فیضان امام احمد رضا فیضان تاجدار گولڑا حق توجہ پھر سمجھ او ظالم سی پرلے پاسے بیٹھا سی انتظار کردا سی بے نقص بے عیب آ جاوے کشتی بے عیب آوے میں پھڑ لاں گا بے عیب بے نقص نظر رکھ کے بیٹھا تھی نگاہ رکھ کے بیٹھا تھی منتظر تھی کسے دی بیڑی آوے بے عیب آوے کسے دی بیڑی نو غیرت والا ہی سمجھ سکدا ہے میں کی آ گیا ایویں تے نہیں آکھیا بے غیرت دی او بے غیرت دی یاری نالوں سنگ کتے دا چنگا او بے شرمی دے مرغے نالوں ساگ سروں دا چنگا تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق جب تک سورج چاند رہے گا ادھر ویکھ سجنا پتہ لگا چھوٹے کھاٹے تے نقصان تے راضی رہنا بڑے کھاٹے تو بچن دی خاطر این حکمت نبیاں دا سبق بھی یہ ہوئی ہے حکمت دا سبق بھی یہ ہوئی ہے عقل دا سبق بھی یہ ہوئی ہے چلو ان سمجھا دینا جے پھوڑا نکل آؤں ہے کینسر دا پھوڑا نکل آؤں ہے جا کے ڈاکٹر نو پیسے دینے تیری مہربانی یہ کٹ دے سارا بدن تے نہ تباہ ہوئے سارا بدن دے تباہ نہ ہوئے وہ جھلیا ان پڑھ رکھ لینی جے عیب منیا جاوے جے نقص منیا جاوے او دے نالوں چنگا ہے تھڈو اے بیچاری عزت ہی گوا جاوے تھڈو عزت نو ہی داغ لوا لوے تے ہتھوں ہی غائب ہو جاوے جے عزت چلی گئی تے سمجھ لے بیڑی ہتھوں چلی گئی ہے جے عزت چلی گئی سمجھو بیڑی چلی گئی ہے جے عزت بچا بیٹھا ہے تے پھر سمجھ لے نبیاں سبق دیتا ہے کوئی حرج نہیں وہ عزت دھی بہن دی بچا لے اے دا ان پڑھ ہون والا عیب گوارا کر لے حق نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا عرب کڑی شریف اور توجہ ہے
دنیا کدھر مر گئی ہوئے پر کی کریے کی اقبال فرماؤں ہے کلندر فرماؤں ہے تھا جو نا خوب بتدریج وہی خوب ہوا تھا جو نا خوب بتدریج وہی خوب ہوا تھا جو نا خوب بتدریج وہی خوب ہوا کہ غلامی میں بدل جاتا ہے قوموں کا ضمیر. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ مار میں نویر، نعرہ تکبیر، نعرہ تکبیر. اقبال گاندہ کریے گی اور جس لے قوم غیران دی ٹٹو تے غلام بن دیئے نا اس لے ساریاں دے ضمیر بدل جاندے نے. پھر انج ہو جاندا ہے کہ جو برائی ہے وہ نیکی، جو نیکی وہ برائی، جو عزت ہے وہ ذلت، جو ذلت ہے وہ عزت. اینا فرق پہ جاندا ہے. اقبال فرماندا ہے غلامی وچ اینا فرق پہ جاندا ہے. ہاں جی اور توجہ فرما. ہن آزاداں دی ایک گل سنانا اس حوالے نال. آزاداں دی گل سنانا وا مسند احمد بن حنبل دے وچوں سنانا. 30,000 دے لگ بھگ حدیثاں امام بخاری دے استاد دی کتاب مسند امام احمد بن حنبل دے اندر نے جڑا غوث پاک میراں دا پیر ہے، غوث پاک میراں دا امام ہے، امام بخاری دا استاد ہے، اہل سنت دی پہچان ہے. ساڈے غوث پاک میراں تو پوچھا گیا، بغداد والے تاجدار تو پوچھا گیا حضور کیا اللہ دا کوئی ولی احمد بن حنبل امام دی، احمد بن حنبل امام دی عقیدے وچ تابعداری کرن تو بغیر بن سکدا ہے؟ فرمایا ما کان ولا یکون، نہ کدی ولی ہو سکدا ہے نہ ولی کدی ہوئے گا. ولی جدوں بھی بنے گا احمد بن حنبل دے عقیدے نال ہی بنے گا. انہاں دی حدیث دی کتاب ہے سامنے پئی، صفحہ نمبر 21، صفحہ نمبر 21. توجہ ذرا وہ نسخہ جے ساریاں کٹھیاں حدیثاں اکو دے اندر ایک جلد دے اندر جمانے اس دے وچوں 21 نمبر صفحے تو حدیث سنان لگا، روایت سنان لگا. آزاداں دی، عقل والیاں دی، ضمیر والیاں دی، سمجھ والیاں دی. او بولو اے حضرت فاروق اعظم دا دور خلافت ہے، فاروق اعظم دا دور خلافت ہے. ایک شخص آیا دور دواندہ عرض کردا سونیا تیرا نام سن کے آیا ہاں، مسئلے حل کران آیا ہاں. 3 مسئلے مینوں درپیش نے، میں 3 مسئلے تیرے کول پوچھن آیا ہاں. فرمایا پوچھ. عرض کردا سونیا گھر میرا چھوٹا ہے، گھر میرا چھوٹا ہے، میں تے میری بیوی نماز پڑھنی ہوندی، اگر میں امامت کرانا، میں اگر امامت کرانا تے میری بیوی نو یا میرے سجے کھبے کھلونا پیندا ہے یا پچھوں کھلونا پیندا ہے. جے سجے کھبے کھلارنا ہاں تے نماز نہیں ہونی، کیونکہ مسئلہ ہے عورت بھاویں اپنی ہوے بھاویں غیر ہوے، کسے دی عورت اگر مرد دے نال اکو نماز شامل ہو جاوے، سجے کھلو رہے یا کھبے، تے مرد دی نماز نہیں ہوندی. بھاویں ماں بھی کھلو رہے، بھاویں بہن بھی کھلو رہے. اینو کہندے نے فقہ دی اصطلاح وچ محاذات امراض، عورت دے مرد دے برابر کھڑے ہون والا مسئلہ
فقہ حنفی دے اندر مشہور مسئلہ ہے، تمام فقہ دا مشہور مسئلہ ہے. توجہ فرماؤ، عرض کردا سونیا جے بیوی نو سجے کھبے کھلارنا وا نماز نہیں ہوندی، جے بیوی نو پیچھے کھلارنا وا تے گھر چھوٹا ہے. میری بیوی دا کچھ حصہ باہر گلی دے اندر ظاہر ہوندا ہے. اب بولو اے مرو، پر انہاں نال گل پیا کرنا وا جڑے عزت دے سجن، عزت دے قاتلاں دے دشمناں نال گل نہیں، وپاریاں نال گل نہیں، شکاریاں نال گل نہیں. وپاری تے وپاری ہے، وہ عزت فروش ہے. شکاری شکاری ہے، دوسریاں دے لٹ کھاندا ہے. وپاری عزت ویچ کے تے موجاں لٹدا ہے. شکاری لوکاں دی عزت لٹنا چاہندا ہے. نہ چیز نہ شکاری نال نہ وپاری نال، اے محمد دے دربار دے درباری نال. نعرہ تکبیر، نعرہ توجہ، حضور سرکار دے درباریاں نال گل پیا کرنا وا. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ عرض کردا سونیا جے سجے کھبے کھلارنا وا تے نماز نہیں ہوندی، جے پیچھے کھلارنا وا تے میری گھر والی دا کچھ حصہ باہر گلی وچ ظاہر ہوندا ہے، پھر میری غیرت نہیں رہندی. پاسے کھلارنا وا نماز نہیں رہندی، پیچھے کھلارنا وا تے غیرت نہیں رہندی، عزت نہیں رہندی. بول مرے جے کوئی ماڈرن ہوندا، ماڈرن بے وقوف ہوندا تے انہیں کی آکھنا تے اونوں اگے چکھلا. بولنے نہیں جی، کوئی ماڈرن بے وقوف ہوندا انہیں آخنے دی انہوں جا کے کھلارا پیچھے کھلو. لیکن صدقے جاواں پوچھن والے دی بریکی تو بھی صدقے. سبحان اللہ. وہ کڈا او مسلمانا یہ مسئلے کسی بنےوا پوچھنے یہ پوچھنے نے ہونے نہ کوئی پوچھنے والا نہ کوئی دسنے والا. بے لگامی قوم آسا بے لگامیاں دے پیچھے لگے ہیں. سمجھ نہیں آئی. انہیں اپنی عزت بھی کمائیاں نال ساڈیاں بھی گوا چھڈیاں. وہ بولدا نہیں پر سیانے کہندے نے ساڈی سرائکی دی مثال ہے کہ بندہ ڈیٹھ ہوے عزت آمنی منجنی شے. بول دے نہیں جی. سبحان اللہ. ادھر ویکھ سجنا قربان جاواں گل لمبی نہیں کردا. مکانا بندے نے مسئلہ پوچھا سونیا جے اگے جے اپنے نال کھلارنا تے نماز نہیں ہوندی. ایتھے تواڈے مولانا مفتی جاوید صاحب ہوندے نے کوٹلے جام. یہ مسئلے دی وضاحت انہاں تو پوچھ لیا. جے میں لمبا یہ مسئلے دی وضاحت نہیں کرنا چاہنا, میں دے وچوں گل کڈنا چاہنا. سبحان اللہ. ہاں توجہ ذرا. عرض کردا سونے اگر پاسے نال کھلارنا نماز نہیں ہوندی, جے پیچھے کھلارنا تے غیرت نہیں رہندی. میری دھی میری گھر والی دا کچھ حصہ باہر گلی وچ ظاہر ہوئے, نماز پڑھدیاں ظاہر ہوئے, نماز پڑھدیاں ظاہر ہوئے, عزت کیویں رہے گی؟ نماز پڑھدیاں ظاہر ہوئے, عزت کیویں رہے گی؟ تے اگر مشہوری دے دیاں تے لڈی پاؤندیاں باہر ہو جاوے تے پھر تے خیر. میں اب گل کرنے نماز دی, نماز دی پہ گل کرنے. عرض کردا سونیا جے بار بی بی دا کچھ حصہ باہر ظاہر ہوندا ہے, میری غیرت نہیں رہندی, میری عزت نہیں رہندی. حضرت فاروق اعظم نے کی فرمایا؟ فرمایا کپڑا لٹکا لے, کپڑا
کپڑا درمیان چ لٹکا لے سجے کھلو جاوے بھاویں کھبے کھلو جاوے مگر پیچھے نہ کھلاری کدھر عزت وچ فرق نہ آ جاوے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت محافظ غیرت عمر فاروق اعظم سرکار شیر اسلام مفتی فضل احمد چشتی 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 توجہ ہے زندہ باد زندہ باد اچھا بھائی 4 منٹ رہ گئے 4-5 منٹ رہ گئے 3 بجے تک ہی منظوری ہے تے میں یہ حد نہیں توڑ سکتا آلیاج رسالے آداب قرآن تحفظ ایمان اسلامی تعلیم جن بھی ہے وقت کو توجہ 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 ہے ہائے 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 اونج میں کل ایک تقریر وچ گل کیتی آکھو تے سنا دیں جلال پور پیر والے ضلع ملتان وچ گل کیتی ہے میں آکھیا یار میرے کو سچ پوچھتے ہو نا تے میں بے غیرتاں تو بازی ہار گیا میں قسم خدا دی کنا نو ہاتھ لا کے بیان بغیرت جیت گئے نے میں رہ گیا وضاحت اس واسطے کہ بغیرت ہے نہیں بہت انہاں کول ساریاں طاقتاں نے میرے کول کچھ بھی نہیں کریے کی اخیر ہر نہ بہ گیا میں تے ہر بہت تگڑے لوگ ہو گئے نے پہلا بغیرت ماڑے ہوندے سن تے غیرت والے تگڑے ہوندے سن ہن الٹو بغیرت تگڑے ہو گئے تے غیرت والے ماڑے ہو گئے گولڈ میڈلسٹ ہو گئے جی گولڈ میڈل ہائے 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 کسی نعت خان نے درد والے بول لکھے نے وہ تھوڑی جی تبدیلی کی تھی وہ بول بھی سنانا تے وہ بھی سنانا نعت خان آخد لجپال مدنی لجپال عربی او لگیاں نبھا چا کو چھیتے کملی گل لال لاچا لجبال مدنی او لجبال عربی لگیاں نبھا چا کو چھیتے کملی کو چھیتے کملی گل لاچا لجبال مدنی اور یہ جڑی تبدیلی ناچیز نے کی فرضی جواب بنایا ہے اور جواب فرضی بنایا ہے امتی پہ آخدے نے سونے لاجا نگا اسا کمینیاں نو گل لال چلا ہن جے ادھروں عرض اٹھیے ادھروں فرضی جواب بھی آوندا ہے
امت آخیا ہے اور لجپالا لجپالی فرما اسا کمینیاں نو گل نال جلا ادھر مدینے لو جواب آندا ہے لجرول امتی بس مکان لگا لجرول امتی اور لگیاں نبھا چا سونی شریعت اور سونی شریعت گل لا جا لجرو لیمتی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ غوثیہ اللہ جل شانہ بیان کیتا قبول فرما نہ ادھر نہ جائے گا شاہ صاحب قبلہ سید قطب علی شاہ صاحب او ویکھو اوے سنگیو سنیو یہ سید بھی پاک نے تے پیر پاک بھی ہیں او عارف والا ضلع سہیوال تو ایتھے سنن واسطے آئے نے ہے جی ایسی حق دی کشش لگی آپ نو ہی عرض کرنے اور ساڈے واسطے دعا فرماؤں گے سبحان اللہ سپیکر بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد مبارک وسلم صلی علیہ میرے مولا جو حق دیاں گلاں کیتیاں نے اپنی بارگاہ وچ قبول و منظور فرما یا اللہ تمام نبی دے غلاماں دا چلنا پھرنا بہنا اٹھنا کھانا پینا نبی دی سنت دے مطابق بنا دے یا اللہ تمام یہودی فتنہ تو نجات عطا فرما دے یا اللہ قبلہ حضرت صاحب نو عمر خضری عطا فرما دے یا اللہ انہاں دا سایہ تا دیر قائم و دائم فرمائی یا اللہ انتظامیہ دے خلوص دے اندر برکتاں عطا فرما جنہ محفل دا انتظام اہتمام کیتا ہے انہاں دے رزق دے اندر برکتاں عطا فرما جنہ محفل نو سجایا ہے انہاں دیاں جھولیاں اپنی رحمت نال بھرپور فرما بیماراں نو شفا عطا فرما صلی اللہ تعالی علیہ وسلم لنگر کھا لیا لنگر کھا کے جانا لنگر دا وسیع انتظام ہے لنگر کھا کے